قریب میرے او بندہ ہوئے گا جڑا میرے تے درود زیادہ پڑھدا ہوئے گا. کیوں نہیں قیامت والے نبی پاک دا ساتھ چاہیدا جے. اور نبی پاک دا ساتھ جنوں چاہیدا او نبی پاک دے درود زیادہ پڑھیا کرے. 10 مرتبہ صبح 10 مرتبہ شام اے فضیلت ملے گی. زیادہ تو زیادہ جنہ زیادہ درود پڑھے گا اونا نبی پاک دے قریب کھڑا ہوئے گا. ساتھ جنوں سونے نبی دا نصیب ہو گیا بڑا اچھا رتبہ کمال ہوئے گا. جننے جننے آقا دیاں اپنائیاں سنتا او آقا جی دے جنتاں چے نال ہوئے گا. نبی پاک دے درود زیادہ پڑھ تاکہ قیامت والے دن نبی پاک دے نال کھڑا ہوئے. آخری حدیث بیان کرا دے بات نو ختم کرا. 7واں تے 8واں 2 فائدے حدیث دے اندر حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ میرے نبی دے کول آیا تے اندر محبوب سونیا میں جڑا اپنی عبادت واسطے جڑا اپنی دعاواں واسطے ٹائم مقرر کیتا ہے میں کنا کو تواڈے تے درود پڑھیا کرا. سندا رہنا حدیث آندا محبوبا چوتھا حصہ پڑھ لیا کرا. آپ فرماندے نے فین زدتا فهو خیر لک. او بھائی جے زیادہ کر لے تے بہتری. آندا محبوبا تیسرا حصہ آپ فرماندے نے بھائی زیادہ کر لے. کہندا محبوبا ادھا ٹائم. حتیٰ کہ بھائی آندے نے محبوبا میں دعاواں نہیں کراں گا میں ہر ویلے تواڈے تے درود پڑھدا رہاں گا. تے میرے نبی نے کتنی پیاری بات کہی ہے. آپ فرماتے ہیں بھائی جے ہر ویلے میرے تے درود پڑھے گا اذن تکفا ہمک ویغفر لک ذنبک. اللہ تیرے سارے گناہ بھی معاف کرے گا تے تیریاں مصیبتاں بھی اللہ دور کر دے گا. او مصیبتاں جے آ گئی پریشان ہے کاروبار نہیں چلتا تے درود پڑھیا کر. بیمار ہو گیا تے درود پڑھیا کر. اولاد کوئی نہیں تے درود پڑھیا کر. تیرے تے کوئی پریشانی آ گئی ہے درود پڑھیا کر. کیونکہ اے او نبی نے اے گارنٹیاں دتیاں نے درود پڑھنا تیرا کم ہے. تیریاں مصیبتاں دور کرنا میں اللہ تے میرے اللہ دا کم ہے. یہ درود پڑھے گا مصیبتاں دور ہو جان گیاں. اللہ تے درود کیڑا پڑھنا ہے اے اپنے بھلیکھے دور کر کے لے جاؤ. میرے بارے چ میری جماعت دے بارے چ غلط فہمیاں ختم کر لو کہ درود دے منکر نے. نہ میرے ویر درود اسی کہنے او پڑھو ضرور پڑھو. درود پر مسنون پڑھو جڑا میرے نبی دی سنت میرے نبی دی زبان جو درود نکلے آئے. کیونکہ پوری کائنات دیاں زباناں ایک پاسے ہون میرے نبی دی زبان جو نکلے لفظاں دا مقابلہ نہیں کر سکدیاں. ساڈا صرف اینا کوئے کہ اسی آنے نبی پاک نے جڑا درود دسے اپنے کولو نہ بناؤ. میرے نبی دے نکلے زبان تو لفاظ ہو درود پڑھیا کرو. کیونکہ نبی پاک دی زبان کتنی قیمتی ہے. او دے لباں تے رب بول دائے ایڈیاں شانہ والا نبی. او دے لباں تے رب بول دائے جدو بلاوے او سونا بول دائے. توحید دے موتی رول دائے. او دا بولنا رب دا قرآن آیا کائنات دا کلہ امام آیا. ایڈا قیمتی نبی پاک ایڈی قیمتی زبان ہے. اللہ اس واسطے مسنون درود پڑھ جڑا میرے نبی دی سنت و ثابت ہے او درود پڑھیا کر. اللہ اکبر. اس واسطے حضرات محترم درود دے بڑے فائدے 8 فائدے میں بیان کیتے نے. درود پڑھے گا 10 رحمتاں تیرے تے نازل ہون گیاں. درود پڑھے گا 10 تیرے گناہ معاف ہو جان گے. درود پڑھے گا 10 تیرے جنت کے درجے بلند ہو جان گے. درود پڑھے گا 10 تیرے نامہ مال کے نیکیاں لکھ دتیاں جان گیاں. درود پڑھے گا نبی پاک دی سفارش نصیب ہو جائے گی. درود پڑھے گا قیامت والے دن نبی پاک دے نال کھڑا ہوئے گا. اور درود پڑھے گا تیرے سارے گناہ معاف ہو جان گے. درود پڑھے گا اللہ تعالیٰ تیریاں پریشانیاں تے مصیبتاں ساریاں دور کر دے گا. اللہ کو دعا ہے اللہ نبی پاک تے زیادہ تو زیادہ درود و سلام پڑھن دی توفیق عطا فرمائے. جو کچھ سنیا سنایا اللہ عمل دی توفیق عطا فرمائے. وما علینا الا البلاغ المبین. ماشاءاللہ یہ تھے خطیب اسلام
محترم جناب حضرت مولانا عبدالرحمن فاروقی صاحب. ہو دل میں یاد نبی تو جسم و جان خوشبو دے، ہو دل میں یاد نبی تو جسم و جان خوشبو دے، درود پاک پڑھو تو زبان خوشبو دے. نبی کی عظمتیں ہم کیا بیان کرتے میاں کہ جس کی شان میں پورا قرآن خوشبو دے. آپ کی بھرپور توجہ میں دعوت دے رہا ہوں. آسمان خطابت کا چمکتا ستارہ، نوجوانوں کے دلوں کی دھڑکن، میری مراد خطیب اسلام محترم جناب حضرت مولانا الیاس مدی صاحب کا نعرہ تکبیر. عظمت مصطفیٰ، شان مصطفیٰ، رفت مصطفیٰ. آخری نعرہ لگو تاجدار ختم نبوت محترم جناب الیاس مدی صاحب. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد للہ الواحد الاحد الفرد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد. اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. جو قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے. جو قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے. گویا کہ الحمد تلے والناس تائیں، گویا کہ الحمد تلے والناس تائیں. یار دیاں رب آپ صفاتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے. 15واں پاک سپارہ پڑھ کے ویکھ لو، 15واں پاک سپارہ پڑھ کے ویکھ لو. ساریاں سیراں تے ملاقاتاں لکھیاں نے
ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے جنہ ظلم کمایا پاک محمد تے جنہ ظلم کمایا پاک محمد تے انہاں دیاں وی یار اوقاتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے ہر ورکے تے او دیاں باتاں لکھیاں نے مختصر حمد و ثنا اور درود و سلام دعا میرے محترم بھائیوں دوستوں بزرگوں قابل صد احترام اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سن انسان بنایا اور مسلمان بنایا میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرنے دے بعد اپنے ان تمام احباب دا شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنان واسطے حاضری دا موقع دیتا ہے میری مراد اج دس پروگرام دی انتظامیہ معاونین منتظمین احباب جماعت بالخصوص محترم بھائی محمد جاوید شہزاد صاحب اور حافظ عبد الرازق صاحب حافظہ اللہ تسی جتنے احباب آئے ہو اللہ سارے دی آمد نو قبول فرما لے حضرات محترم اللہ تعالیٰ دی بے شمار اور لا تعداد صفات دے وچوں ایک صفت اللہ دی یہ بھی ہے کہ اللہ مسکران دے رہے اللہ تعالیٰ تبسم فرمائے اللہ تعالیٰ خود مسکران دے بھی نے اور مسکران دے عمل نو پسند بھی فرمائے یہی وجہ ہے کہ حدیث پاک کے چاندہ ہے دو مسلمان جدوں ایک دوسرے نال ملاقات کرن اور خندہ پشانی نال ایک دوسرے نو مسکرا کے سینے لا لین تے اللہ تعالیٰ انہوں صدقے دا ثواب عطا فرمائے یعنی مسکرا کے کسی مسلمان نو گلے لانا اللہ صدقے دا اجر دینا اللہ خود مسکران دے بھی نے تے مسکران والے عمل نو پسند بھی فرمائے اللہ رب العالمین کیویں مسکران دے نے جویں اسی کہہ کے لا کے ہسنے ہاں نا اللہ انج نہیں مسکران دے اللہ انج مسکران دے نے جویں اللہ دی شان دے لائق ہے اللہ تعالیٰ کدوں مسکران دے اللہ اپنے محبوب اور پیارے بندیاں نو ویکھ کے مسکران دے اور یاد رکھو جڑے خوش نصیب انسان نو اللہ تعالیٰ ویکھ کے ایک مرتبہ مسکرا دین اللہ تعالیٰ اس بندے دی زندگی دے سابقہ سارے گناہ معاف کر دیں گے جنہوں ویکھ کے اللہ تعالیٰ مسکرا دیں اللہ اس تے جہنم دی آگ نو حرام کر دیں جنہوں اللہ ویکھ کے مسکرا دے اس بندے تے اللہ جنت نو واجب فرما دے اتنا خوش نصیب انسان ہے جنہوں ویکھ کے اللہ مسکرا ایک گلہ سننے دے بعد تو آڑے دل اندر بھی یہ خواہش پیدا ہوندی ہے اور میرے دل اچھ بھی تمنا جاگ دی ہے کہ کاش اسی بھی ایسے خوش نصیب بن جائیے کہ سانوں بھی ویکھ کے اللہ مسکران لگ جائے شبلی ٹاؤن لاہور دے باسیو اگر تسی چاہتے ہو نا بھی اللہ تانوں ویکھ کے مسکران پھر میری آج دی گفتگو نو انتہائی توجہ نال سماعت فرماؤ چونکہ میں عرض کرنا چاہنا اعمال ایسے کہ اللہ مسکرائے اس طرح دے دو چار عمل تو انو آج دس کے جانے نے جڑے تسی کرو گے اللہ تانوں ویکھ کے مسکران لگ جائے دنیا دا دستور بندہ انہوں ویکھ کے مسکران ہے جدھر بندے نو محبت ہوئے جدھر بندے نو پیار ہوتا ہے انہوں ویکھ کے بندہ خوش ہو جاتا اللہ بھی انہوں ویکھ کے مسکران دے جنہاں اللہ نو محبت ہے پتہ چلیا اگر اسی چاہنے ہیں بھی اللہ سانو ویکھ کے مسکرائے تو پھر سب تو پہلے سانو اللہ دی محبت حاصل کرنا پڑے گی تے اللہ دی محبت کیویں ملے گی آؤ او دا شارٹ کٹ فارمولا اللہ نے قرآن پاک دی اس آیت کریمہ چ بیان کیتا ہے جڑی میں آغاز دی تلاوت کر چکے توجہ کرے آج غور کرے اللہ رب العالمین نے اعلان فرمایا
خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردا ہے اللہ رب العالمین فرماندے نے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا. اللہ فرماندے نے کل محبوب فرما دیجئے ان کنتم تحبون اللہ جڑے لوگ چاہتے نے ساڈا اللہ ساڑے تے راضی ہو جائے سانو اللہ دا پیار مل جائے اسی اپنے مالک دے محبوب بندے بن جائیے انہاں نو کہہ چھڈو فتبعونی تہاڈی اتباع کریا کرن. اتباع دا معنی پتہ ہے کی ہے اللہ دے رسول دی پیروی کرنا میرے نبی دا طریقہ اختیار کرنا یعنی نبی پاک علیہ السلام دے طریقے دے مطابق زندگی گزارنا نماز انج پڑھنا جویں میرے پیغمبر نے پڑھی ہے حج انج کرنا جویں میرے پیغمبر نے کیتا ہے الغرض کہ زندگی دے شب و روز انج گزارنا جویں میرے پیغمبر نے گزارے نے. اللہ فرماتے نے یحببکم اللہ اگر تسی میرے نبی دی اتباع کرو گے تو میں اللہ تعالی محبت کرن لگ جاواں گا والے کریم تعالی پیار کرن لگ جان گے. اس واسطے لاہوریو میرے پیغمبر دا طریقہ اپنایا کرو میرے نبی دی سنت تے عمل کمایا کرو. یاد رکھو مسلمان بھائیو جڑا بندہ میرے نبی دا طریقہ چھڑ دے تے غیراں دا طریقہ اپناوے میرے پیغمبر فرماندے نے جنہیں ساڈا طریقہ چھڑ کے یہود و نصارا دا طریقہ اپنایا وہ بندہ ساڈے وچوں ہی نہیں ہے ساڈا اس بندے نال کوئی تعلق نہیں ہے. اس واسطے میرے نبی دی سنت نال پیار کریا کر میرے نبی دے طریقے نال پیار کریا کر میرے نبی دے اللہ اکبر زندگی دے شب و روز نو جناب پڑھ کے انہاں دے مطابق زندگی بسر کریا کر دنیا چ بھی کامیاب ہو جائے گا آخرت چ بھی کامیاب ہو جائے گا. اسی جیڑی بھی نیکی کرنے ہاں اس نیکی دی قبولیت واسطے کچھ شرائط نے اللہ اکبر موٹیاں موٹیاں 4 شرطاں نے بندہ کوئی بندہ نیکی کرے اتنی دیر تک اللہ دی بارگاہ وچ قبول نہیں کیتی جاندی جتنی دیر تک بندے تے 4 خوبیاں موجود نہ ہون. پتہ ہے کیڑیاں کیڑیاں؟ پہلی خوبی عقیدہ توحید دا ہونا ضروری ہے. اگر بندے دا عقیدہ توحید نہیں یعنی اللہ دی وحدانیت تے ایمان نہیں لے آیا اللہ نال غیراں نو شریک بناندا ہے پھر اودی کوئی نیکی قبول نہیں. ابو جال نے بیت اللہ دے 56 حج کیتے سن پر کوئی نیکی کام آئی نہیں آئی کیوں؟ عقیدہ توحید نہیں اپنایا. دوسرے نمبر تے اخلاص نیت نہ ہونا ضروری ہے. جے دل وچ اللہ دی رضا نہیں تے پھر خطیب صاحب دی خطابت بھی انہوں جہنم وچ لے جائے گی شہید دی شہادت بھی جہنم وچ لے جائے گی تے سخی دی سخاوت بھی انہوں جہنم وچ لے جائے گی. ریاکاری نہیں اللہ دی رضا اللہ واسطے اخلاص نیت نال نیکی کرنی چاہے بڑی ہو یا چھوٹی ہو. تیسرے نمبر تے اللہ اس بندے دی نیکی قبول کردا ہے جڑا بندہ رزق حلال کھان والا. بھائی دی آواز رکھو کھچ رہے آواز بریک کر دو بریک کی کوشش کرو. اللہ اکبر اللہ رب العالمین اس بندے دی نیکی قبول کر دینے جڑا رزق حلال کھان والا ہوئے حرام خور دی کوئی نیکی قبول نہیں. لہذا رزق حلال کھایا کرو حرام تو بچیا کرو. چوتھے نمبر تے اللہ نیکی اس بندے دی قبول کر دینی جڑا بندہ نیکی میرے پیغمبر دے طریقے دے مطابق کرے. اپنی مرضی دیاں نیکیاں اللہ قبول نہیں جے کر دے. آج لوگ کہنے لگ پہ مولانا کام تے سی نیکی دا ہی کیتا ہے تسی ہمیں اعتراض پہ کر دے. بھائی جان گل سمجھو نا وہ نیکی نیکی ہو ہی نہیں سکتی جڑی میرے پیغمبر نے نہیں کیتی. تسی کہنا جی کیویں اے تسی سیانے بندے بیٹھے ہو لاہوریو پڑھے لکھے بندے تسی اج عشاء دی نماز بھی پڑھی تے مغرب دی نماز بھی پڑھی. عشاء دے کنے فرض نے بھلا
ہاتھ کھڑا کر کے دسو خبر چار تے مغرب دے کنے نے مغرب دے کنے تے بندہ کہے نیکیاں بہتیاں لگنے آپ مغرب والے بھی چار پڑھن لگ پئیے تے ہو جانگیاں قبول نیکی وہی قبول ہے جڑی نبی پاک دی سنت دے مطابق ہے لہذا میرے پیغمبر دا طریقہ اپنا لو اللہ فرماتے ہیں فتبعونی میرے پیغمبر دا طریقہ اپناؤ یحببکم اللہ اللہ کرنے پیار کرنے لگ جائے گا اے آپ پڑھے لے کتاب تو سنت دی آپ پڑھے لے کتاب تو سنت دی رب ڈگری دے سی جنت دی رب ڈگری دے سی جنت دی میرا پیر امام دا انو خاص خیال غلام دا انو خاص خیال غلام دا دو جگ وچ دھم دی رحمت دی اچھا کو بولی دا بھی ہوتا ہے سوئی نہیں جائے کتی کہو سبحان اللہ بھائی جوید تے بڑا تگڑا بندہ ہے سبحان اللہ واسطے تو ہی بول دے نہیں خیر سنان نال بولی دا بھی ہوندا خطیب نو پتہ لگے بھی میں بندیاں نو ہی خطاب کر رہا اللہ تم جزائے خیر عطا فرمائے کیا بات ہے اس دی رحمت دو جگ وچ دم او دی رحمت دی رب ڈگری دے سی جنت دی جدا سنت دے نر پیارو سی سو رب دی بیڑا پارو سی سو رب دی بیڑا پارو سی کیا بات ہے اس دی عظمت دی رب ڈگری دے سی جنت دی میرے پیغمبر دا طریقہ اپناؤ اللہ فرماندے نے یحببکم اللہ میں اپنا محبوب بنا لواں گا ویغفر لکم ذنوبکم اور تہاڈے گناہاں نو معاف کر دیاں گا اللہ اکبر پتہ لگیا اگر اللہ دا پیار چاہیدا ہے پھر میرے پیغمبر دا طریقہ اپنانا ہے ہن توجہ کریا جو کیڑے خوش نصیب نے جنہوں ویکھ کے میرے اللہ مسکران لگ جاندے نے پہلا خوش نصیب بندہ جنہوں ویکھ کے اللہ تبسم فرماندے نے عقیدہ توحید تے ڈٹ جان والا ہے عقیدہ توحید پتہ ہے کس چیز دا نام ہے بندہ اللہ دی ذات نو کلا جانے اللہ دی صفات اندر بھی کسی نو دا شریک نہ بناوے اللہ دی عبادت وچ بھی کسی نو رب دا شریک نہ بناوے کیونکہ اللہ دی ذات کلی پوری کائنات دی مالک و خالق ہے اللہ دی ذات دا بھی شریک نہیں اللہ دی صفات دا بھی کوئی شریک نہیں رب دی عبادت وچ بھی کسی نو شریک نہیں بنانا کلے رب دی عبادت کرنی ہے عبادت مالی ہوئے پھر بھی عبادت قولی ہوئے پھر بھی عبادت بدنی ہوئے پھر بھی یعنی سجدہ بھی اللہ دی بارگاہ اندر منت منوتی بھی اللہ دی بارگاہ اندر نظر و نیاز بھی اللہ دی بارگاہ اندر علم عقیدہ توحید بولیا جاندہ ہے جڑا اس عقیدے تے ڈٹ گیا اللہ انہوں ویکھ کے مسکراندے نے اللہ فرماندے نے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا وہ لوگ جنہاں کیا ساڈا رب اللہ ہے پھر ڈٹ گئے اس عقیدے تے بولے دی اس عقیدے تو استقامت اختیار کی تھی اللہ تعالیٰ انہوں پیار کر دینے اللہ انہوں ایک کے مسکران دینے لہذا میرے مسلمان بھائیو عقیدہ توحید اپناؤ اور پھر دیتے ڈٹ جاؤ ایدے تو اگے پیچھے نہیں ہونا ایویں اپنا ایمان خراب نہیں کرنا عقیدہ توحید دی خاطر ہمیشہ گیا تکلیفاں برداشت کرنیاں پڑیں گیا لوگ تانوں میرا مارن گے مگر دل تنگ نہیں کرنا عقیدہ توحید واسطے قربانیاں تو ہوں گے عقیدہ توحید تو ڈٹ جا اللہ تینو عزت شان عطا کر دیں گے اور یاد رکھیا جے مسلمان بھائیو اللہ تعالیٰ عقیدہ توحید ہی ویکھدا جے اللہ کسی دی دولت نہیں ویکھدا اللہ کسی دی طاقت نہیں ویکھدا اللہ کسی دا حسن نہیں ویکھدا اللہ کسی دی نسبت نہیں ویکھدا میرا رب عقیدہ توحید ویکھدا ہے کہ اللہ کسی دی دولتاں ویکھدے تے قارون کافر دے خزانے ایڈے زیادہ سن کہ اٹھن دیاں جماعتاں دے خزانے دیاں چابیاں لے کے جاندیاں اللہ نے خزانیاں سمیت زندہ زمین اندر دنسا چھڑیا کہ اللہ کسی دی 14
ادھر ویکھ لے نمرود دے سر وچ کدی جتیاں نہیں وجدیاں اگر اللہ کسی دا جناب نواب پن ویکھ لے فرعون نو ہوتے دے کے نہ ماریا جاندا یا اللہ نسبتاں ویکھ لے نبی لوط علیہ السلام دی بیوی جہنم وچ نہ جاندی حضرت نوح علیہ السلام دا پتر جہنم وچ نہ جاندا حضرت ابراہیم علیہ السلام دا بابا جہنم وچ نہ جاندا میرے نبی دا چاچا ابو لہب جہنم وچ نہ جاندا اگر اللہ حسن ویکھ لے تے میرے نبی دا چاچا ابو لہب شکل دی اعتبار نال اتنا خوبصورت ہے او دے رخسارے نہیں چمکدے جویں اگ دا انگارا چمکدا ہے جہنم اندر گیا تبت یدا ابی لہب تب مہاغنا انہ مالہ وما کسب جائے گا جہنم اندر کیونکہ اللہ انہاں چیزاں اللہ عقیدہ توحید ویکھدے نے عقیدہ توحید والے نال رب پیار کردا ہے مشرکاں دا انجام تیرے سامنے آ توحید والے دا مقام دسا مکہ دی سرزمین ایک کالے رنگ والا حبشی غلام ہے موٹے موٹے ہونٹ نے اے دے کول دولت بھی کوئی نہیں شہرت بھی کوئی نہیں جناب حسن بھی کوئی نہیں عقیدہ توحید دا ترانہ احد دا ترانہ بولدا ہے مشرکین مکہ بلال نو مار دینے اتنا مار دینے انج لوگ مکے دے نکیلے پتھراں تے کشیر دینے کدی گرم ریت تے لٹا دینے کدی انگاریاں تے لٹا دینے کدی بلال دے سینے تے بھاری پتھر اوئے نکیاں گلاں تے ڈول جان والیا عقیدہ چھڑ دین والیا میرے بلال دا مندر ویکھ زمین تے لیٹے آئے گرم ریت میرے بلال دی کمر نو جھلسا رہی ہے اوتے سینے تے بھاری پتھر رکھیا ہے تے پورا وجود میرے بلال دا زخمی ہویا پیا ہے تے امیہ تے تلوار رہ کے سر تے کھڑوتا ہے کہندا ہے بلال ہن دس تیرا کی خیال ہے وہ بلال جے تو میرے نات منات تے عزا تے حبل نو من نویں میں تینوں اگاہت کر دیاں گا جے نہیں مننے گا میں تیری گردن اتار دیاں گا اوے غم دے ویلے لاہوریا تیریاں میریاں اکھاں وچوں آنسو نکلدے نے میرے بلال دے انگ انگ تے لگے زخماں وچوں خون دے آنسو نکلدے پے سن پر میرے بلال نے اپنی پوری قوت نو جمع کیتا تے فرماندے نے اللہ احد اے امیہ جو مرضی کر لے میں کلمہ چھڑنا بالکل نہیں چھڑنا عقیدہ توحید تے کوئی کمپرومائز نہیں حضرات ہن ویکھیا جے میرے رب دا پیار او مشرک بڑے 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 جن اے جناب ماڑا بندہ غریب بندہ پر عقیدہ توحید انہاں مشرکاں دا انجام تیرے سامنے اے دا مقام دسا چلدا مکے دے نکیلے پتھراں تے پیائے اللہ دے چلن دیاں آوازاں جنت دیاں ہوراں نو سنائی جاندا ہے عقیدہ توحید ڈٹ جا عقیدہ توحید حبشوں آئی شان تک لے حبشوں آئی شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے کعبے اتے اذان تک لے آقا پوچھ دے جنت دے اندر ٹور دا کون اے ہور پیا ٹور دائے زمین اتے جنتاں دے وچ شور پیا ٹور دائے او زمین اتے جنتاں دے وچ شور پیا کالے رنگ وچ جمال تکے آئے حبشہ دا ایک لال تکے آئے کالا رنگ تے حبشے دے رہن والا کیتا پیار بلال نے دل لا کے کلمہ چھڑ دے بلال نو کہن کافر پتھر مار دے تلیاں چکل لا کے کلمہ نہیں چھڑنا اے بلال کیا اب تسی بیٹھ لو اپنا دل لا کے رب نے رنگ بلال دا بند چھڑیا ہر سونے مکھڑے تے دل لا کے کالے رنگ
وچ جمال تک آئے حبشہ دا ایک لال تک آئے جس نے سونا بلال تک آئے آقا پوچھ دے جنت دے اندر ٹور دا کون اے غور پیا ٹور دائی او زمین اتے جنتاں دے وچ شور پیا اللہ اکبر عقیدہ توحید تے ڈٹ جان والا اللہ تعالیٰ پیار کر دینے آقا فرمان دینے ابو داؤد شریف دی روایت ہے قیامت والے دن یعنی گروہ در گروہ اللہ دی عدالت چاہن گے تے دنیا اندر بندہ جنہوں اپنا معبود مند آئے گا انہاں دے چہرے انہاں دے سامنے کر دیتے جان گے لوگ اپنے اپنے معبوداں دے پیچھے ٹر دوئے جہنم حاصل ہو جان گے تے اہل توحید دا گروہ رک جائے گا ٹھہر جائے گا آواز آئے گی تسی اگے کیوں نہیں آئے تسی کیوں نہیں اگے بڑھے ایک کہن گے جی اسی اللہ تعالیٰ دے حکم دے انتظار اندرا اللہ دا ڈر آئے گا اسی اگے آواں گے آواز آئے گی یار بڑے عظیم لوگ جے اللہ اپنے رب نال بڑا پیار کر دے جے کیا رب دا دیدار کیتا جے اللہ دی زیارت کیتی جے ایک کہن گے جی نہیں اسی اللہ دی ذات دا دیدار کوئی نہیں کیتا آواز آئے گی گل سنو نوجوانو اللہ اکبر توجہ نال دوڑیو گل سنیا جے اللہ کہن گے آواز آئے گی غیب بچوں اگر کہنا آپ دا رب نور دے سارے پردے ہٹا کے تواڈے سامنے آ جائے کیا اپنے رب نو پہچان لو گے یہ کہیں گے جی بالکل پہچان لواں گے اسی فوراً ہی پہچاننا کیویں پہچانو گے یار بڑے عجیب بندے ہو ایک پاسے کہندے اسی رب نو ویکھے ہی کوئی نہیں دوسرے پاسے کہندے اسی فوراً پہچان لواں گے کیویں پہچانو گے یہ کہندے نے جی اسی ضرور پہچان لواں گے کیونکہ ساڈے رب دی مثل ہور کوئی ہے ہی کوئی نہیں اللہ دی مثل ہی کوئی نہیں تے جیڑا بے مثل ہے وہ آپ ہی پچھاڑیا جائے نبی پاک فرمان دینے اہل توحید گل کرن گے تے اللہ انہاں ویکھ کے مسکران لگ جان گے اللہ انہاں ویکھ کے تبسم فرمان لگ جان گے کی پتہ چلیا اللہ مسکران دینے انہاں لوگاں نوں ویکھ کے جڑے عقیدہ توحید تے ڈٹ جان توجہ کریا جے غور کریا جے مسلمان بھائیو ایک اگلا مسئلہ بھی تانوں سمجھاواں بیان کر رہا ہاں محل ایسے کہ اللہ مسکرائے دوسرا عمل جنہاں نوں اللہ ویکھ کے مسکراندے نے وہ عمل پتہ ہے کیڑا ہے وایوسرون علی انفسہم ولو کان بہم خصاصہ اس بندے نوں بھی اللہ ویکھ کے مسکراندے نے جڑا بندہ اللہ دی رضا واسطے جذبہ احسار رکھدا ہے احسار کرن والا احسار پتہ ہے کینوں کہندے نے اللہ دی رضا دی خاطر دوسرے نوں اپنے تے ترجیح دینا دوسرے دا خیال کرنا ضرورت اپنی نہیں ہے تے بندہ دا نہیں میں مسلمان بھائی دے کام آ جاواں میں اندے بھی کام آ جاواں میں اوندا بھی خیال کراں میں اندے نال بھی پیار کراں لاہوریو احسار کرن والے بن جو جذبہ احسار رکھن والے بن جو معذرت نال اج ساڈے اندر جذبہ لوگ کہندے نے مولانا اینی مہنگائی ہے اینا مسئلہ ہے اسی اپنا سنبھالیے یا لوکاں نال اے اللہ انہاں نال پیار کردا ہے جڑے اپنی ضرورت دے باوجود بھی لوکاں دے کام آندے وایوسرون احسار کہندے اینوں نے کہ بندے نو اپنی ضرورت بھی ہے بندہ کہندا نہیں یار میں ایدے بھی میں کام آواں ایدے بھی میں کام ساڈا تا عجیب کنسپٹ ہے دکان تے تویز لے آ کے لا چھڑیا ہے ایک آدھے نہیں لایا آندا ہے میں تاں لایا میری دکان بہت ہی چلے تے نال دی بند ہو جائے کیا ساڈا دین تو رزاق کے بھی کسی دا رزق بند کر لیں گا وَفِي السَّمَاءِ رِزْقُكُمْ وَمَا تُوعَدُونَ رزق دے فیصلے میرا رب آسمان تے کردا ہے تیرے کرنا کچھ نہیں ہونا تیرا اپنا ایمان ضائع ہونا ہے تیرے اپنے ایمان دا بیڑا غرق ہونا نبی پاک نے فرمایا اتنی دیر تک کوئی بندہ کامل ایمان والا نہیں ہو سکتا جتنی دیر تک جو اپنے واسطے پسند کرے وہ اپنے مسلمان بھائی واسطے نہ پسند کرے اسی پسند کرنے ہیں کہ ساری دکان بند ہو جائے تے گھاٹا پی جائے دوسرے واسطے پسند کرنا ہے ایمان کیتھے گیا احسار کرنے والے بن جو احسار کرنے والے اور یار مسلمان تے ہوندا ہی جذبہ احسار والا ہے مسلمان تے ہوندا ہی خیر خواہ مگر اسی خیر خواہیاں کوئی نہیں کردے اج اللہ اکبر میں پڑھ رہا سی ایک رسالے دے اندر پڑھ رہا سی حضرات محترم ایک انگریز جوڑا او جناب نویں انگریزاں نوں بڑا شوق ہوندا ہے او شادی کیتی تے سیر و تفریح نوں نکلے او کتے سیر کردے نا ترکی دے علاقے چ آ گئے
ایک دیہات پنڈ چ رات پی گئی اتنے کسی مسلمان نوجوان نو ملے بھی بھائی یار لیٹ ہو گئی ہے تے سانو کو ہوٹل اتنے دسو اسی رات ٹھہرنا وہ سمجھ گیا بھی پردیسی بندے نے ہوٹل ہوں پنڈ کتوں آیا انہیں کہا میں تمہیں ٹھہرانا گھر گیا جویں دا کھانا سی کھلایا اپنے گھر کمرے چ انہوں سلایا صبح اٹھے نا کہ وہ گھر والا جڑا بندہ مسلمان ہے وہ تو بچے تو بیوی باہر درخت تھلے ستے پے سن وہ دوڑ کے آیا انہیں کہا بھائی جان تمہیں کی ہوا اتنے ستے پے انہیں کہا جی میں ماڑا بندہ غریب بندہ اے کوئی کمرہ ہے میرے کو اتنے تسی ساڈے مہمان سی تسی سو گئے تے میں بیوی بچوں لے کے درخت تھلے سو گئے انہیں کہا یار انج کون کردا ہے کسے واسطے اسی کون تسی کون تے اتنا احسان کہنے لگے جی یہ ساڈے نبی نے سانو تعلیم دیتی ہے کہندے تسی ہوندے کون ہو کہ جی اسی مسلمان ہونے ہاں کہندا پھر اج تو بعد اسی بھی مسلمان ہو انہوں کہنے نے جذبہ سار دوسرے نو ترجیح دینا اسی کہنے جو لبے سانو لبے نہیں مسلمان بھائیو ترجیح دینے والے بن جو توجہ کرے جے میں تانوں شیر خدا دی گل سناواں سیدنا حضرت علی پاک رضی اللہ تعالی دی سیرت وچ میں پڑھ رہا سی ایک دن نہ 6-7 صحابہ میرے پیغمبر دے این کر کے کھانا کھان لگے تے صحابہ اکثریت نال اکٹھے بیٹھ کے کھانا کھاندے سن اکٹھے بیٹھ کے مل کے کھانا کھاندے ایک برتن اندر سالن ایک پرات نما برتن ہوندے چ سالن شوربا ہی شوربا ایک بوٹی ایک گوشت دا ٹکڑا ہوندے اندر تے سارے بیٹھ کے کھان واسطے تے جدے سامنے بوٹی آندی ہے وہ اگلے دے سامنے کر دیندا میں نہیں کھانی میرا مسلمان بھائی کھا لے وہ آندا نہیں میں نہیں کھانی وہ اگلے دے اگے کر دیندا ہے اس طرح ایک دوسرے دے سامنے کری جا رہے نے حضرات تے ساڈے تے مثالاں بڑیاں نے اونے ویکھیا بھی کہ او سینٹر وچ تے انگل مار کے کہندا بھی انج ساڈے پنڈوں نہر ایک لنگدی ساڈا ادھر یہ کہانیاں بڑیاں مثالاں بڑیاں ماشاءاللہ اہلا وسہلا مرحبا مبلغ اسلام قاری القرآن مولانا حافظ عبدالرؤوف حقانی صاحب حافظ اللہ تشریف لے آئے توجہ کرے آجے ساڈے لوگ ان دیاں مثالاں دے دے مگر صحابہ تو صدقے جائیے وہ دوسرے اندے سامنے حتیٰ کہ صحابہ نے سیر ہو کے کھانا کھا لیا راج کے کھا لیا تے دیکھیا کہ برتن سارا صاف ہویا پر او گوٹا او جناب جڑا گوشت دا ٹکڑا ہے وہ اجے بھی برتن وچ پیا ہویا ہے صحابی کہن لگے یار اینو کنے کھانا ہے کوئی جنا کھا لو جنوں کہنا دا نہیں میں نہیں کھانا تسی کھا ایک صحابی کہن لگا جناب علی جی تسی نبی پاک دے داماد ہو تے تسی کھا لو ہائے ہائے اے علی کرن والےو میرے علی پاک دی سیرت کون اپنائے گا حضرت علی فرماندے نے میں نبی پاک دا داماد ہاں تے کی مطلب میں تہاڈا حق کھا جاواں اینو کہندے نے اصلی مومن اور مسلمان میں کیوں تہاڈا حق کھاواں جی اللہ نے مینوں یہ مقام دیتا تھا میرے علی پاک نے چکیا گوشت دا ٹکڑا اپنے آپ تے رکھیا جننے بندے سن اونے اسے بڑھائے تے سارے تقسیم کرتا ساڈے چ ساری کوئی نہیں اللہ اکبر توجہ کریا جے غور کریا جے جناب علی رضی اللہ تعالی سیرت دا کمال دس رہا وا اتنی سونی سیرت ایڈا جذبہ احسان رکھن والے اینا لے کے علی مولا دا تے دل میرا ٹھارے جاندا ہے جنہ ٹھردا ہے او تے اونچی بولو نا نالک علی مولا دا تے دل میرا ٹھارے جاندا ہے اونوں مومن دا میں پیر آکھاں سچ آکھاں تے آقا دا ویر آکھاں سچ آکھاں تے مدنی دا ویر آکھاں او سچ آکھاں تے آقا دا ویر آکھاں جڑا کافراں نوں تڑپاندا ہے تے دل میرا ٹھارے جاندا ہے کیا پوچھ گئے اس تلوار کولو حیدر دے کیتے وار کولو حیدر دے کیتے وار کولو مرحب کافر مر جاندا ہے تے دل میرا ٹھارے جاندا ہے تو انج دا بلال مزاج بنا
حیدر نو سر دا تاج بنا حیدر نو سر دا تاج بنا منکر سر مر مر جاندہ تے دل میرا ٹھارے جاندہ صحابہ اکرام اندر بڑا جذبہ احسار سی ساڑھے اندر بھی ہونا چاہیے حضرات محترم احسار کریا کرو ایک دوجہ دا خیال آج یار ملک اندر کنی مہنگائی ہو گئی ہے کتنے کار نے جنہاں دے اندر چولے جلنے بند ہو گئے کتنے کار تیرے محلے دے کڑے یتیمان دے کار نے کنیاں بیوہ عورتاں تیرے محلے اندر جان دے بھی ہو ساڑھے نا خرچ کرن دی وجہ کر کے ساڑھی بے حسی تے دنیا دے لالچ دی وجہ کر کے کتنیاں بیوہ عورتاں جدیاں نے لاہوریا یتیم بچیاں دی بھوکھوں نہ کوئی برداشت نہیں ہوتی اپنے جسم دا کاروبار کرن تے مجبور ہو گیا یتیم بچے پالن واسطے اللہ دیا بندے احسار کریا کر ہمدردی رکھیا کر انسانیت دی خیال کریا کر ایک دوسرے دا ایک دوجے دے کام آن والے بن جو اگے رمضان دا مہینہ آ رہا جے تسی روزے رکھنے نے گوانڈیاں دا بھی خیال کریا جے محلے داراں دا بھی خیال کریا جے اللہ دی قسم ہے بڑے بڑے سفید پوش لوگ انہاں دے گھر کچھ بھی کوئی نہیں آج ہاتھ نہیں پھیلاں دے کسے دے سامنے تے دنوں بڑے ہوندے جے خیال کریا کرو ایسے لوگاں دا ایک دوجے نال محبت کرنے والے بن جو اپنے واسطے تے کپڑے لینے ہی لینے نے ایسے مرتبہ مہربانی کرو نا یار جتنے 5000 دا جوڑا اپنے بیٹے واسطے لینے ہوتے کوئی 2000 دا جوڑا ایک یتیم نو بھی لے کے دیویں جتنے 5-10 ہزار دا سوٹ اپنی بیوی واسطے لینے ہوتے کوئی 2500-3000 دا سوٹ کسے بیوہ نو بھی لے کے دیویں اللہ بڑے راضی ہو جان گے احسار کریا کر احسار کریا کر پیار کریا کر لوگاں نال محبت کریا کر ایک دوجے دے جناب اللہ اکبر دکھ درد ونڈن والے بن جو اللہ دا قرآن کہندا رحماء بینہم میرے پیغمبر دے صحابہ آپس وچ بڑیاں محبتاں کردے سن بڑا پیار کردے سن مسلمان ایک دوجے دا خیر خواہ ہوندا ہے مسلمان ایک دوجے دا ہمدرد ہوندا ہے اسی تے جناب لوکاں دے تے کی جناب دور دیاں گلاں نے جڑے والدین ساری زندگی ساڈے تے محنتاں کیتیاں ساری زندگی ساڈے واسطے مشقتاں برداشت کیتیاں اسی اپنے والدین دا حال نہیں پوچھدے سال گزر جاندے نے ماں باپ نو منہ نہیں وکھاندے انج دولتاں دے پیارے ہوئے اپنے ماں باپ تے خرچ نہیں کردے او کہندا پتر میں بیمار ہاں مینوں دوائی لے دے بیٹا میں بیمار ہاں میرا پتر میں اپنی امی نو دوائی لے کے دے دے او کہندا لو جی تواڈے سیاپے ہی نہیں مکدے تواڈے رولے ہی نہیں مکدے کنوں سنبھالا تے کی کراں اے اللہ دے بندے انج نہ کریا کر خرچ کر اپنے بہن بھائیاں تے خرچ کر اپنے رشتہ داراں تے خرچ کر اپنے جناب والدین تے تیرے والدین تیرے حسن سلوک دے سب تو پہلے حقدار نے تیری شکارمی دے سب تو پہلے حقدار نے کدی تے بھی خیال کریا کر اللہ اکبر اے جدوں تو بچپن وچ بیمار ہویا تیرے باپ نے لاہور دے سرجن نو چیک کرایا لاہور دے بڑے بڑے ڈاکٹراں نو چیک کرایا انہاں جواب دے چھڈیا تے لوگ کہندے نے یار ہن کی کرے گا ماڑا بندہ ہے آندا میں اپنا مکان ویچ دینا ہے پر پتر دا علاج کرانا ہے میں اپنی گڈی ویچ دینی ہے پر پتر دا علاج کرانا ہے میں دکان ویچ دینی ہے پر پتر تے علاج چھڑنی ہے میرا بیٹا بچ جائے کی کرنا دولت ہندا اس ماں باپ نو اج کہنا لو جی میرے کول تواڈے واسطے پیسہ کوئی نہیں وَيُوسِرُونَ عَلَىٰ انفسہم ولو کان بہم خصاصہ اے ویر جی اللہ دے پیارے او بندے جڑے اپنی ضرورت دے باوجود بھی لوکاں دے کام آندے نے تے ماں باپ تے ویسے ہی تہاڈی ذمہ داری نے نا اے بہن بھائی اے تے ویسے ہی تہاڈی ذمہ داری نے اللہ اکبر حضرات محترم خیال کرنا خیال احسار کرنا ہمدردی کرنی ہے لوکاں دے نال اے آ رہا رمضان اے بھائیو سحریاں کرایا جے لوگاں نو افطاریاں کرایا جے لوگاں نو ساڈا عجیب ماحول ہے جے اسی دینا بھی ہوے تے پھر ساڈا طریقہ ہے دروازہ کھڑکایا بی بی دا آ گئی جی بیوہ عورت باہر اے تواڈے واسطے راشن لے کے آیا امت دے صحابی نو یہاں میرے گھراں دے اندر پتہ کرنا تینوں کھانا دے آ کے کھلا دے اللہ اکبر گیا صحابی اللہ دیاں مرضیاں 9 میرے پیغمبر دے اجرے 9 میرے نبی دیاں بیویاں آیات اور 9واں کرام وچوں ایک لقمہ بھی کھان نو نہ لبیا کوئی چیز کھان دی نہیں لبی سوائے پانی
حضرات محترم صحابی نے آکے اللہ دے نبی جی کوئی شے نہیں لبی کروں کھان دی، سب کچھ ختم ہویا پیا، مدینے قید پیا ہویا ہے، میں قربان جاوائے اور ایک دن نہ لبے تے پٹن لگ جاندے ہو، ایک دن فاقہ جناب آ جائے تے میری ماں بہنوں شکوے تے گرے شروع ہو جاندے نے، شوہر نو تانے مارن لگ پیندیاں جے۔ ماں جی امی عائشہ فرماندیاں نے دو مہینے نبی پاک دے گھر وچ چولہا نہیں سی جلیا کردا، انہاں تے نہ آکھیا بھی لو جی کی کر دیاں اتنے آ کے روٹی تے سانو لبدی کوئی نہیں، شکوے گرے تے نہ کیتے امت دیاں ماما نے، ساری زندگی کما کے محنت کر کر کے لیا کے کھلاندا رہا، ایک دن تنگی آئی ہے تو مینوں تیرے گھروں لبے ہی کچھ نہیں۔ کتنی بڑی ناشکری ہے۔ نبی پاک نے فرمایا میں جہنم میں عورتاں دی کثرت نو ویکھیا، او دی وجہ اے کہ زیادہ لام تام تے واویلا کردیاں نے تے اپنے خامن دی بڑی ناشکری کر دی۔ نہیں مسلمان بہنوں انج نہیں کرنا، شکر گزار بننا، شکر گزار۔ اے بی بی دی تانوں ایک گل سنان لگا، امام تادا ہوئے گا، میرے پیغمبر نو دسیا گیا کھانا کوئی نہیں، آقا فرماندے نے میرے صحابہ اے کوئی تواڈے اندر ایسا جوان جڑا اس مہمان نو نال لے جائے تے کھانا کھلائے، میں دعا کرنا اللہ اندے تے رحمت فرمائے گا، اللہ اندے تے رحم کرے گا۔ حضرت ابو طلحہ انصاری رضی اللہ تعالیٰ کھڑے ہوئے، اللہ دے نبی میں لے کے جانا، گھر لے کے چلے گئے، مدینے قید پہ آئے، ہر گھر وچ معاملہ دے سن، مہمان بٹھایا تے بیوی نو آکھیا لوگ جائے لایا دسترخوان تے، مہمان نو بھوک لگی ہے تے بیوی کہن لگی میرے سر دے تاج ساڈے گھر بھی راشن کوئی نہیں جے، او جناب تھوڑا جیا میں راشن بچایا ہویا سی، میں سوچیا میں تے میرا خاوند بھوکے سو جاواں گے، مہمان نو کھانا کھلا چھڈاں گے، اللہ جب اسی بھوکے سو جاواں گے تے بچے کھانا کھا لین گے، پر جناب سنیو تسی لے کے آ گئے ہو مہمان، اگر تسی کہندے ہو تے اج میں تاریخ رقم کر دینی ہاں، مثال قائم کر دینی ہاں، اج اپنے بچیاں نو ڈوریاں دے کے تھکیاں دے کے بھوکیاں سوا دینی ہاں تے مہمان نو کھانا کھلا دینی ہاں۔ حضرات تسی جان دیو ماں باپ تے اپنے منہ دے دکھ میں بھی اولاد دے منہ وچ پا دیندے نے، ایک کنج دے ماپے کنج دے ایمان والے، انہاں بچے بھی بھوکے سلا دیتے، آپ بھی بھوکے رہے، مہمان دے سامنے کھانا رکھ دیتا ہے تے بیوی کہن لگی میرے سر دے تاج ساڈا طریقہ ہے تسی نال بیٹھ کے کھاؤ گے، جے تسی کھاؤ گے مہمان پھر بھوکا رہ جائے گا، کی کیتا جائے جے تو بہانے نالاوی دیوا بند کر دیوی، میں اندھیرے چونجی منہ ہلائی جاواں گا تے مہمان رج کے روٹی کھا لے گا، میں قربان جاواں حضرات محترم انج کیتا۔ صبح فجر دی نماز دا وقت مسجد نبوی وچ نماز پڑھی، میرے پیغمبر اپنے یار نو ویکھ کے مسکران لگ گئے، فرمایا فدا کا بھی و امی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، سونےو صدا مسکران دے رہو، اللہ دے نبی کیوں پہ مسکران دے ہو؟ فرمایا ابو طلحہ رات تو تے تیری بیوی نے جڑا جذبہ سار وکھایا ہے، میں کلا نہیں پیا مسکران دا، تہاڈا عمل ویکھ کے آسمان تے اللہ بھی مسکرائی جاندا سی، اللہ بھی تنو ویکھ کے مسکرا رہے سن۔ وَيُوسِرُونَ عَلَىٰ انفسہم ولو کان بہم خصاصہ، اللہ دیو بندے جڑے اپنی ضرورت دے باوجود بھی لوکاں دے کام آندے نے، میں عرض کر رہا امال انج دے کہ اللہ ویکھ کے مسکرائے۔ حضرات محترم عقیدہ توحید تے ڈٹ جاؤ، اللہ ویکھ کے مسکرائے گا، میرے پیغمبر دا طریقہ اختیار کرو، اللہ ویکھ کے مسکرائے گا، جذبہ سہار پیدا کر لو، اللہ ویکھ کے مسکرائے گا۔ نبی پاک فرماندے نے اللہ اونوں بھی ویکھ کے مسکراندا ہے جڑا اللہ واسطے اپنے ہتھاں نوں کھول دیندا ہے، اللہ انہوں مال دیتی جاندہ اللہ دے رستے دیتی جاندہ، اللہ انہوں دیندہ اللہ دے رستے دیندہ، اللہ کہندہ میرے فرشتے ہو میرے بندے نو مال بڑا پیارا ہے، بڑی محنت نالے نے کمایا، اور میرے نالوں بہتا پیارا نہیں، میرے رستے اندر خرچ کردہ ہے، دل کھول کے خرچ کردہ ہے، دن بھی رات بھی سری بھی اعلانیاں بھی خرچ کردہ ہے میرا بندہ، اللہ ویکھ کے مسکرا رہے ہیں، اللہ ویکھ کے، میں آغازے دسے ہے جنہوں اللہ ویکھ کے مسکرائے اس بندے دی زندگی دے سابقہ سارے گناہ معاف، جہنم دی آگ تو آزاد، اور اللہ دی جنت دا مہمان بن جائے۔
جنہوں اللہ ویک کے مسکرائے لہذا عمل کریا کرو اللہ ویک کے مسکرائے گا یار صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین تے اللہ ایویں راضی نہیں ہویا انہاں مال بھی رب دے رستے قربان کیتا انہاں جاناں بھی رب دے رستے قربان کیتیاں لہذا محترم بھائیو عقیدہ بناؤ توحید والا اور اللہ تعالیٰ دے رستے خرچ کرنے والے احسار کرنے والے بن جو دوجیاں نو ترجیح دین والے اور اللہ دے راہ مال دین والے بنو اللہ ویکھ کے مسکرائے گا لو میں ترجمانی کرم تے گل مکا چھڈا انہاں دتیاں نے جانا نالے مال دتے نے اچھی کہو سبحان اللہ انہاں دتیاں نے جانا نالے مال دتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے حبشی نو ویکھ لو زہرا نیجے ڈولیا حبشی نو ویکھ لو زہرا نیجے ڈولیا بل دے انگاریاں تے ہولی نیجے بولیا بل دے انگاریاں تے ہولی نیجے بولیا کیویں سانو حوصلے بلال دتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے آقا دے اشاریاں تو قربان ہو گئے سونے دے اشاریاں تو قربان ہو گئے جنتاں دے انہاں لئی اعلان ہو گئے گھر بار دینی تو بار دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے بڑا پیار والا جملہ بڑا بڑا جملہ امام قادا ہو جائے گا گل سنیا جی امام قادا یاد رہے گا تانوں جملہ اوے سفراں دے وچ جن موڈیاں تے چایا اے سفراں دے وچ جن موڈیاں تے چایا اے سپ مارے ڈنگ پر یار نہیں جگایا اے سپ مارے ڈنگ پر یار نہیں جگایا اے اج بھی مدنی دے نال ستے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم اپنا محبوب بنا لنگا اپنے محبوبان ویکھ کے مسکراندے نے اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ عمل دی توفیق عطا فرمائے سب نام پیارے نبیاں دے سب نام پیارے نبیاں دے ہے بکھرا نام محمد دا اللہ دے بعد زمانے وچ ہے چرچایا محمد دا سب نام پیارے نبیاں دے ہے بکھرا نام محمد دا محبوب نے جب اعلان کیتا صدیق نے سب قربان کیتا صدیق نے سب قربان کیتا بار کے تنے دیاں لیرامی بار کے تنے دیاں لیرامی کتا خوب اکرام محمد دا سب نام پیارے نبیاں دے مارا کھا کے بھی بلال تے چپ نہیں رہندا سی میرے بل میں کیا جے تن جھلس گیا لاوے پھر بھی تن جھلس گیا لاوے پھر بھی نعرہ سریام محمد دا سب نام پیارے نبیاں دے بھائی جوید شہزاد صاحب دی دعوت تے آن والے ہو حافظ عبدالرازق صاحب دی دعوت تے آن والے جملہ بڑا کمال دا ہے نبی پاک دے حسن دا موجدہ تانوں دساں حسن دا موجدہ سنگ دلی وی کول جیا جاندے مکھ تک لیندے دل دے باندے مکھ
تک لیندے دل دے باندے کافر بھی رات نو چھپ چھپ کے دشمن بھی رات نو لک لک کے سنین کلام محمد دا سب نام پیارے نبیان دے ہے بکھرا نام محمد دا صلی اللہ علیہ وسلم ماشاءاللہ یہ تھے خطیب اسلام محترم جناب حضرت مولانا الیاس مدنی صاحب. اللہ تعالیٰ تمام علماء کرام کی حفاظت فرمائے. علماء واسطے بولو اللہ پاک تمام طلباء کی علماء کی خطباء کی حفاظت فرمائے. توجہ ہے آنکھوں مسکرا کے سبحان اللہ. منو پتہ لگے کی توجہ ہاتھ چاہ کے آنکھوں سبحان اللہ. حال تھلے تکال تھلے حال تھلے تکال تھلے نبی دا حسن جمال اتے بلال تیری ادا تو صدقے کعبہ تھلے بلال اتے کالا رنگ تے حبشے دے رہن والا. توجہ ہے جلدی کرو سبحان اللہ. توجہ کرو کالا رنگ تے حبشے دے رہن والا کالا رنگ تے حبشے دے رہن والا کیتا پیار بلال نے دل لا کے تے کافر کہن بلال نو چھڈ کلمہ مارن پتھر پیراں وچ کل لا کے تے بلال آکھے او میں کلمہ نہیں چھڈنا او تسی ویکھ لو اپنا دل لا کے تے رب حسن بلال دا ون چھڑیا ہر سونی صورت. آپ کی بھرپور توجہ میں دعوت دے رہا ہوں قاری القرآن مدرس جامع مسجد بیت الرحمن محترم جناب عمر ادریس صاحب. قاری القرآن محترم جناب عمر ادریس صاحب ان سے ملتوس ہوں کہ وہ آئیں اور تلاوت کلام پاک کا شرف حاصل کریں. جی اب آپ کی بھرپور توجہ میں دعوت دے رہا ہوں خطیب اسلام سحر اللسان محترم جناب آسمان خطابت کا چمکتا ستارہ حضرت مولانا عبد الرؤف حقانی صاحب. ایک نعرہ لگا نعرہ تکبیر. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی أشرف الأنبياء والمرسلين. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وهذا كتاب أنزلناه مبارك فاتبعوه واتقوا لعلكم ترحمون. وقال النبي صلى الله عليه وسلم إن الله يرفع بهذا الكتاب أقواما
ويضع به آخرين ان کی حمدوں کا کبھی لب سے حوالہ نہ گیا زندگیاں بیت گئی مگر پھر بھی اجالا نہ گیا اور میں نے ایک بار کہا میں نے ایک بار کہا کہ جھولی میری خالی ہے اتنا میرے اللہ نے دیا کہ مجھ سے سنبھالا نہ گیا ہر قسم دی حمد و ثنا اللہ رب العالمین واسطے ہے درود و سلام امام اعظم قائد اعظم مرشد اعظم ہادی اعظم پیغمبر اعظم جناب محمد رسول اللہ صلی اللہ سارے منہ میٹھا کرو صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے ہے حضرات محترم اج دی اس بابرکت مجلس دے اندر انشاءاللہ میں ناچیز علماء دی موجودگی دے اندر آپ احباب دی خدمت دے اندر ایک بہت ہی اہم عنوان پیش کرنا چاہنا میری دعا ہے کہ میں مسافر طالب علم جو کچھ بیان کرا اللہ شرح صدر دے نال بیان کرنے دی توفیق عطا فرمائے اور پھر سنا کے اللہ میرے سمیت سن ساریاں نو اس تے عمل دی بھی توفیق عطا فرمائے حضرات محترم موجودہ ٹائم دے اندر اس دور دے اندر ہر بندہ عزت سربلندی اور سکون چاہتا ہے روٹی بھی چاہتا ہے لیکن عزت والی چاہتا ہے بے شک آٹا لین چلا کے اسی لینے لیکن دلوں نہیں لیندے یہ عزت نہیں جے لینے ہیں تے ٹھڈ دی خاطر لینے ہیں عزت دے نال اسی نہیں لے مجبوری نہ لے اسی کی چاہتے ہیں عزت چاہتے ہیں احترام چاہتے ہیں عزت نفس چاہتے ہیں انتہائی غریب آدمی بھی کیوں نہ ہوئے وہ بھی عزت ہوتی وہ بھی عزت دی روٹی چاہتا ہے وہ لینا چلا کے بازاراں دے وچ کھڑا ہو کے وہ نہیں چاہتا کہ میں لوگاں دے سامنے جا کے حالانکہ پیسے لے کے جانے نہیں عزت دینا حضرات محترم لوگاں نے عزت حاصل کرن دے کچھ معیار بنا لے کسی نے معیار دولت نو بنایا ادھر میرے وال دیکھا نے کیا اور دولت دی اندر بڑی عزت ہے لیکن جدو اسی تاریخ دا مطالعہ کرنے ہیں تاریخ انسانی دا مطالعہ کرنے ہیں تو ساڑھے سامنے یہ بات آدھی ہے کہ کائنات دی اندر ایک بہت بڑا دولت مند انسان گزرے جدا نام قارون ہے ان قارون کان من قوم موسیٰ فبغا علیہم بہت مالدار ہے وہ دے خزانے دی چابیاں نو چکڑ واسطے غلامہ دی ایک بہت بڑی فوج ہے انہا پیسے فخرج علی قومہ فی زینتی
ایک دن اے دولت مند انسان اپنی قوم دے اندر بن ٹھن کے کبے جبے پا کے واڑاں نوں تیل لا کے خوشبو لگا کے اپنی قوم دے وچوں دی گزریا تے لوگاں نے ایدا ٹھٹھ ویکھ کے کی ویکھ کے ٹھٹھ ویکھ کے ایدا جاہو جلال ویکھ کے ایدی دولت ویکھ کے آکھیا ہائے کاش ایویں دی دولت ساڈے کو بھی ہوندی۔ نبی پاک نے فرمایا کہ زمین پھٹی شک ہو گئی اور قارون زمین دے اندر چلا گیا، قیامت دی صبح تک قارون زمین دے اندر ہی دھنسدا چلا جائے گا۔ پتہ چلیا کہ عزت دولت دے نال نہیں ملتی، اگر عزت کرسی دے نال ملنی ہوندی تے دسو فرعون دا انجام یہ ہونا سی کہ اللہ نے انہوں غوطے دے دے کے ماریا پہاڑی دے اندر۔ پتہ ہے بھی چلیا کہ عزت کرسی دے نال بھی نہیں ملتی۔ تیسری چیز بچی ہے ساڑے کو، وہ ہے حسن برادری، جناب جاہو جلال برادری دا فیملی بیک گراؤنڈ۔ اسی فلانی فیملی میں تعلق رکھنے ساڑا فلانا خاندان ہے، ساڑا فلانا حسب و نسب ہے، توجہ کرے آج۔ اگر حسب و نسب دے نال عزت ملنی ہوتی حسب و نسب دے نال، پھر نبی پاک علیہ السلام دا سکا چاچا قبیلہ قریش ہے، خاندان بنو ہاشم ہے، حاجیاں نو ستو کوڑ کوڑ پلاوندے نے اور جناب شرید دا کھانا کھواوندے نے، رنگ او دا انجے جویں اگ دیاں لشکاں نے، تے نہ ہی او دا ابو لہب انگارے دا پیو بن گیا۔ ایڈا سونا خوبصورت سردار قریشی ہے، ہاشمی ہے، لیکن انجام کی ہویا جدو مریا لاش کیڑے پہ گئے، پترا نے او دے بیٹیاں نے لاش نو کوڑا چکن والیاں نو چکوا کے گندے نالے جو چھٹوا کے انہوں ختم کروایا۔ پتہ چلیا کہ برادریاں تے حسن دے نال بھی عزت پھر عزت ملنی کیویں؟ بس یہ مسئلہ دس کے انشاءاللہ اجازت چاہاں گا۔ بھائی جوید صاحب موجود نے، دیگر احباب علماء کرام نے سٹیج پر ہے، اللہ کو دعا ہے جو کچھ بیان کرا اللہ میرے سمیر سن سارے سن سنا کے عمل دی توفیق عطا فرما۔ آواز تھوڑی بریک کرو، ایکو کھول دیو، گھڑا کھینچ رہا سپیکر، اللہ تعالی جزائے خیر۔ امام اعظم، قائد اعظم، مرشد اعظم، ہادی اعظم، پیغمبر اعظم جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک علیہ السلام دے سینہ پاک سے نازل ہونے والا اللہ دا قرآن اعلان فرما رہا ہے، فرمایا ھذا کتاب انزلناہ مبارک فاتبعوہ واتقوا لعلکم ترحمون۔ الہ العالمین نے فرمایا عزت تلاش کرنی ہے کہ دولت دے اندر عزت نہیں، مال اندر، یورو اندر، کرنسی دے اندر، ڈالر دے اندر عزت نہیں، عزت تلاش کرنی تے کرسی دے اندر نہیں، عہدے دے اندر نہیں، منصب دے اندر نہیں، عزت تلاش کرنی تے خاندان دے نال نہیں ملے گی، حسب و نسب دے نال، برادری دے نال نہیں ملے گی۔ عزت کیویں ملے گی؟ توجہ دے نال سماعت فرمانا، اللہ دا قرآن اعلان فرما رہے، فرمایا ھذا کتاب، اے جڑی کتاب قرآن مجید ہے، اے جڑی کتاب فرقان حمید ہے، اے جڑی کتاب نا جڑے 30 پارے، جڑیاں 114 سورتاں، جڑے 557 رکوع نے، اے جڑی کتاب قرآن مجید ہے۔ اللہ ہاں سنی جا رہے ہیں، اللہ کی کہنا چاہ رہے ہو، فرمایا انزلناہ، اسین نازل فرمایا، انہو لتنزیل رب العالمین، رب العالمین دی نازل کردہ کتاب ہے، یہ قرآن مجید ہے۔ اللہ اس قرآن دے اندر کیا ہے؟ اللہ فرما دینے مبارکن، توجہ کرے جے مبارکن موضوع شروع لگئے، مبارکن کہ کتاب بڑی بابرکت ہے، مبارکن
کل ایک کتاب بڑی برکتاں والی اللہ کنی کو برکتاں والی اللہ اکبر فرمایا کائنات دے لوگوں ایک کتاب انی کو برکت والی ہے ایک کتاب نو نازل اللہ نے کیتا لے کے اون والے جبریل علیہ السلام نے ایک کتاب انی برکت والی جبریل نو لے کے نازل ہویا اللہ نے اس کتاب دی برکت دینار نو فرشتیاں دا سردار بنا چھڑیا اللہ نے انہوں فرشتیاں دا سردار بنا چھڑیا ہے وہ فرشتیاں دا سردار بن گیا سبحان اللہ اللہ کنی کو برکت والی فرمایا انزلناہ مبارک ایک کتاب بڑی بابرکت ہے ایک کتاب میرے محمد دے سینے تے نازل ہوئی کی دے سینے تے میرے نبی دے سینے تے نازل ہو گئی اے میرے مرشد دے سینے تے نازل ہو گئی یا آمینہ دے لال دے سینے تے نازل ہو گئی اے پیکر حسن و جمال دے سینے تے نازل ہو گئی اتنی بابرکت کتاب ہے اتنی بابرکت کتاب